خندق کھود دیاں غزوہ خندق دے موقع تے دن بڑے گزر گئے۔ پروانیاں پوچھیا سونیا دن گزر گئے نے، بھوک بڑی لگی ہے، پیٹ نل پتھر بنے آئے۔ آقا علیہ السلام نے مبارک کرتا اٹھایا، ارشاد فرمایا تسی ایک پتھر بنے، میں دو پتھر بنے نے۔ حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے میرے کولو اے منظر برداشت نہیں ہویا، میں اگرچہ غریب سہی لیکن غیرت مند ضرور ساں۔ گھر دوڑدا گیا تے میں گھر والی نو پوچھیا کچھ پکان واسطے ہوئے گا، تے میری گھر والی نے کہا ہاں جناب، جو دا آٹا او بھی 13 بندیاں تے کافی، 14ویں دی گنجائش کوئی نہیں۔ میں سوچن لگ پیا اے تے صرف 14 بندے خندق کھودن والے تے 1400 صحابہ نے، چلو صرف حضور دی روٹی پکا لینے ہیں۔ میں گھر والی نو گیا تو آٹا گن، میں بکری دا بچہ ذبح کیتا، کھل اتاری، بوٹیاں بنائیاں، ہانڈی وچ پائیاں، چولہے تے چڑھائی۔ میں جان لگا تے میری گھر والی نے مینوں صد مار کے گیا جابر آقا علیہ السلام نو کلیاں کہنا تے سائیڈ تے لے جانا، آپ دے مبارک کان وچ کہنا تے اچھی نہ کہنا، ایستا کہنا جے باقیاں نو پتہ نہ چلے۔ حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے میں گیا فکر نہ کر، میرا بھی یہی ارادہ ہے۔ میں دوڑدا گیا، آقا علیہ السلام دے مبارک ہاتھ وچ ہاتھ دتا، سلام لیا تے میں سائیڈ تے لے گیا تے میں آپ دے مبارک کن وچ گیا، سونیا اساں تہاڈی روٹی پکائی ہے۔ آقا علیہ السلام نے مبارک کنہ میں چنگلیاں دے لیاں تے کی فرمایا میرے ول توجہ، حلمو الی جابر، سارے آ جاؤ جابر تہاڈی روٹی پکائیے۔ حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے میرے پیراں تلو زمین نکل گئی، سانس اکھڑ گئی، میں سوچن لگ گیا ہن کی بنے گا۔ آقا علیہ السلام نے میری پیشانی تے پریشانی دے اثرات دیکھے تے فرمایا جابر گھبرانا نہیں، جدوں تک میں نہ آواں روٹیاں تو کپڑا اٹھانا نہیں، جدوں تک میں نہ آواں روٹیاں تو کپڑا اٹھانا نہیں، سالن تو ڈگنا ہٹانا نہیں۔ آقا علیہ السلام تشریف لے کے آئے، آپ نے اپنا مبارک لب سجے ہتھ دے نال لعاب سالن وچ پایا تے روٹیاں تے سجا ہاتھ رکھ کے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے حضور میرے ول ویکھ کے مسکرائے تے فرمایا جابر ہن بٹھاندے جاؤ کھلاندے جاؤ، بٹھاندے جاؤ کھلاندے جاؤ۔ اسی بٹھاندے گئے کھلاندے گئے، بٹھاندے گئے کھلاندے گئے، رب محمد دی قسم سارے صحابہ کھانا کھا گئے، نہ روٹیاں ختم ہویاں نہ سالن ختم ہویا۔ اچھی ذرا کچھ نہیں